قدم چمد یہ کی وجہ جدوں جایا پوچھیا کی ہو رہا کہ نبی تاجدار امام الانبیاء علیہ السلام وضو فرما رہے اے سونا وضو پیا کر رہے اے صحابہ اگے ہو کے حضور دے وضو والے پانی نو تبرک دی طرح پہلے میرے تساں دی سبحان اللہ دلی پہ گئی اے لوگ کہتے ہیں کہ جناب کاری صاحب کا بیک گراؤنڈ دیکھنا میں اے خدا پیارا میرے بیک گراؤنڈ والے بھی آگے شیخ پورا تو اے کیوں لوگ اتنی دور دراز سے شیخ پورا دے لوگ تیرے مجمع دے اندر اے لاگر دے لوگ تیرے مجمع دے اندر اے جناب فریل پر دے لوگ اس مجمع دے اندر اے تیلیے دی چنار دے لوگ اس مجمع دے اندر اے تانی چک دے لوگ اس مجمع دے اندر کچی کوٹھی دے لوگ اس مجمع دے اندر اگر آنکھوں دے جنہ جنہ لوگوں دے میں نام لینے میں نے ہاتھ اچھے کرواوا کہ گول وانے تو زیادہ لوگ جمع ہو جانے اگر میں وہ کھائی دروانی چلہار کوئی بزرگ آؤ بیٹھے نے وجہ کی اللہ تبارک و تعالی جڑا حضور کی ختم نبوت پہرا دے لوگانے دی طرف لوگاں دے دلانے مائل کر دے اندانے تے مانا والے دے لوگ بھی ہون اے میرا معمدون شرکی والے کنا دھولا کلکیاں کھول کے سن لو حضور دے غلامان دے غلامان دے غلامان دے اے غلامان دے غلامان دے غلامان دے غلام ادوا دے غلام دی طرف رب لوگاں دے دلانے مائل کر سکتا